السلام عليكم ماركا، كيا حال ٹھیک ہو؟ طبیعت اچھا ٹھیک ہے؟ اپ بھی خیر ہے واسطے رہو، امید کرنا سارے خیریت نال ہو۔ دوستو اے ہے دبئی، ٹھیک ہے؟ اے دیکھو تساں دبئی دا، دبئی دی پولیس والے دی وی قدرے عوام دردی وی ہے دبئی دی پولیس کلے، ایک شرطا کھڑا ہوے تے پورے جتی ہزار بندہ کھڑا سی سکون نال عزت شان وچ کھڑا ہو سی، کہیں کو حکم کان جو ہل ونجے اگر کتھو تھوڑی بہتی شیطان گیان کرے سی حرکت حرکت تے او بھی پاکستانی ہو سی، بیا کئی ملک کا نہ ہو سی، پاکستانی دا کام ہے، ٹھیک ہے؟ تے پاکستان وچ 15 تے کال لگ دی ہے تے پولیس آ ویندی جے 1500 دے چھوڑو تے بلا ولی ویندی ہے، اے ہوے ککاؤت پاکستان دے پولیس دے وی حال، اگر ناراض نہیں تھی ہونا جڑا نہ گندے وہ بلا تے بھائی گال آئی